میٹر نہیں ہونا سارا کہ اس طرح سکول وڈا ہے، نکا 1.5 میٹر تے نہیں ہے۔ اور باقی ماشاءاللہ خالد جیہڑے نیں فراک جیہڑی نیں ہن بھائی جان نے دکھائی ہے، ماشاءاللہ جیہڑی نیں بہت ہی پیاری ہے۔ بہت سوہنی پیاری۔ بالکل ہی جیہڑا سونا لگا ہویا اُتے۔ ہاں جی۔ کم کافی سارا جیہڑا۔ ہاں جی، بہت زیادہ جیہڑا کم ہویا ہویا۔ اور باقی اک جیہڑا دوسرا ہور سوٹ جیہڑا نکال لیا نے۔ محمد حسین ہے تے وی اچھا، لیکن جیہڑا اور ہاں جی، تساں جیہڑا شہر جاون دی تیاری کر لئی تے مامی جان ہور جیہڑا اوہ وی نال جاون۔ سوہنے اللہ نے یاد کر کے، کیونکہ باجی ہوراں دا جیہڑا روٹی سالن بنایا سی، ہن جیہڑا کھا پی کے جلدی جلدی نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہنستے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے اور باقی جیہڑے دوسرے بہن بھائیاں نوں شیئر کر دیو۔ اللہ پاک تہاڈی زندگی دراز کرے اور اللہ پاک آپ کو ڈھیروں خوشیاں عطا فرمائے۔ تے باقی جیہڑے اج جیہڑا نا اسی اتھے نانی ہوراں لے آئے، کیونکہ کل جیہڑا نا شام نوں آیا سی، تے کل جیہڑی شاپنگ کرنی آ، لیکن جیہڑی نہیں کیتی، کیونکہ سانوں جیہڑا نا کافی لیٹ ہو گیا، اودوں گھروں جیہڑا نا کافی لیٹ آیا سی۔ تے ہن جیہڑا نا شاپنگ کرن جاؤں، امی ہور جیہڑے تیار ہوندیاں پیاں، تے فیر جیہڑے نا سارے مطلب کہ جیہڑے رل تے مامی نعید ہور جیہڑے نا سارے ہی رل تے جیہڑے نا شہر چلنے تے اتھے جیہڑے نا شاپنگ وغیرہ کرنے۔ ماموں جان دی جیہڑی منگنی، اوہدے جیہڑے دن تھوڑے کی رہ گئے تے صبح جیہڑی نے سوار ہونی، کیونکہ صبح جیہڑی نے مینوں کالج چ چھٹی نہیں ہونی، تے اج جیہڑی اتوار دی چھٹی، اج جیہڑے نے تے شاپنگ ساری جیہڑی نے کر تے فیر جیہڑا اسی گھر چلے جاساں۔ اور ہاں جی، تساں جیہڑا شہر جاون دی تیاری کر لئی تے مامی جان ہور جیہڑے اوہ وی نال جاون۔ سوہنے اللہ نے یاد کر کے، کیونکہ باجی ہوراں دا جیہڑا روٹی سالن بنایا سی، ہن جیہڑا کھا پی کے جلدی جلدی نے سمجھ جیہڑا ایہناں باجی تے بلکہ کھادی کوئی نہ، کوئی دو برکیاں لئی سی، کہہ رہی واپسی وقت آ کے جیہڑا کھاواں گے۔ ہن ایہہ سالن واپسی، ہاں، کیونکہ جیہڑا ناشتہ کر لیا تھوڑا بہت۔ بالکل، جیہڑا تھوڑا ٹائم ہے۔ ہاں جی۔ ٹائم تھوڑا، میں شامی آ کے واپسی۔ چلو، جا فیر۔ چلو، ٹائم ہن تھوڑا نا، تسی جلدی بھاگ جا، تو اچھا اچھا سوہنے سوہنے جیہڑے نے سوٹ لا لوے۔ ہاں جی۔ ہاں، کپڑے۔ تے باقی جیہڑے نے اتھے شہر وچ جیہڑے نے خریدے سوٹ وغیرہ جیہڑے نے، تہاڈے بہن بھائی جیہڑے نے شیئر ضرور کریا جائے۔ خیال جا بھی درزی سارے جیہڑے جائے۔ ہاں جی، تقریباً پنج ست جنے ہن۔ ہاں، چار پنج جنے۔ چلو ٹھیک ہے، آؤ امی جان۔ اور فائنلی اسی جیہڑے نے کپڑیاں دی دکان تے جیہڑے نے پہنچے ہاں، تے جیہڑے نے کپڑے وغیرہ جیہڑے نے دیکھ رہے ہاں۔ ماشاءاللہ کافی جیہڑے نے پیارے کپڑے نے۔ گرم ورائٹی چ موٹے سردیاں دے۔ سردیاں دے، سردیاں دے۔ اوہ دوجا فل گرم۔ ایہہ لو فیر شوق کرو۔ دیکھو ہتھ نال لے جا، پنک کھایا کہ تھلے براؤن وی سوہنا، اک ہے پنک شوق لینا تیار ہے۔ اوسے نال۔ گلا وی بڑا پیارا بنیا ہویا جی۔ اور چادر وی اوسے نال۔ لو، شوق شوق رنگ۔ ایہہ اس طرح بننا سوٹ ہے تصویر۔ اور کپڑے جیہڑے نے کافی سارے جیہڑے نے پسند آ گئے، تے باقی جیہڑے نے ریٹ وغیرہ جیہڑے نے اوہ مکا تے فیر جیہڑے نے خریدنے آں۔ تے اور امی جان تے مامی جان جیہڑے نے کپڑے جیہڑے نے پسند کر رہے ہیں۔ اور باقی جیہڑے نے کافی گاہک آئے ہوئے جیہڑے نا دکان تے، اسی جیہڑے نال جیہڑے نے خریددے پئے، تاں دی وجہ توں اس سائیڈ تے جیہڑے نے کیمرہ جیہڑے نے لیاندا۔ چلو، ایہہ 50 گھٹ چا دیو، تسی نہ آپاں ضد نہیں کردے۔ 50 نہیں کرو، تسی 10 10 نال واپس آؤ۔ ایہہ کلر ہے۔ ماشاءاللہ، کافی پیارے جیہڑے نے کپڑے۔ اور باقی ایہہ جیہڑا نا سوٹ دلہن واسطے جیہڑا نا پسند کیتا ہے نا۔ ہن جیہڑا امی جان ہوری جیہڑا ویندے نے پسند آ گئے تے فیر جیہڑا نا گھر ایہو لا لو۔ لیکن نہیں، 1800 کافی ہے۔ نہیں بھائی، چیز دا کیہڑا فائدہ؟ خالی اسیں نا وچوں وی۔ اور وی ایتھے جیہڑے نا ماشاءاللہ سارے جنے تے نالے جیہڑے نا محمد عثمان جیہڑا نا اوہ وی ولاگ جیہڑا بنا رہیا اپنا۔ Red colour. اور دوسرا جیہڑا نا اوہ وی سوٹ آ گیا دلہن واسطے، جیہڑا نا پہلے پسند کردے پئے، باقی جیہڑے نا دوسرے فیر جیہڑے نا آ گئے۔ صحیح ہے۔ باقی 2600 دا ہو گیا۔ ماشاءاللہ، کافی جیہڑا نا پیارا سوٹ ہے۔ نہیں، صحیح گل ہے، تینوں 40 روپیہ وی نہیں دینا، 400 دا۔ ہر واری تہانوں پتہ ہوندا ہے۔ باجی ڈواڈیاں نہیں آتے۔ ماشاءاللہ، بالکل ہی جیہڑی نا پکی کڈھائی ہوئی ہے۔ اصلی نے بھائیا۔ پورے کڈھائی ہوئی کافی۔ ہاں جی۔ کیا کر دی؟ ایہہ 1800 مکمل ہو گیا نا، تے باقی 2600 رہ گیا۔ نہیں جی۔ دوسرا 2600۔ کپڑے تے مامی جان جیہڑے نے سارے پسند آ گئے، لیکن ریٹ جیہڑے نے اوہ پسند آیا تے فیر جیہڑے نے خریداں گے۔ نہیں، ایہہ ہاں جی۔ ایہہ ہن مالی کرنا فیر میں۔ جو ایہہ پیور وچ ہے بھائی، بہت زیادہ چلدا پیا ہے۔ نہیں، تھوڑی تے نہیں ہے نا۔ نہیں کرنا تاں بھرا۔ ایہہ نہ، گلابی، گلابی کلر۔ اور باقی ہک جیہڑا دوسرا ہور سوٹ جیہڑا نکال لیا نے۔ محمد حسین ہے تے وی اچھا، لیکن جیہڑا نا میرے دل نہیں۔ امی جی کہہ رہے ہیں سارے ہی اچھے نے، لیکن پنک کلر جیہڑا تھوڑا ٹھیک نہیں لگ رہیا۔ ریڈ جیہڑا میرے خیال زیادہ پسند آ رہیا۔ پرانے ڈیزائن والا اگلا ہے، ساری والا جیہڑا۔ ہاں جی، ریٹ تے نا جیہڑا کافی زیادہ، اگر جیہڑے نا لویے تے جیہڑے نا صحیح مطلب کہ پسند ہی نہ آوے تے فیر جیہڑے نے پیسے بھرنے۔ میرے پسند آ جائے۔ ہاں، ریڈ کلر۔ کلر میرون سوہنا جیہا، اک فراک۔ اور چاچو بھی کہہ رہے ہیں کہ سوٹ جیہڑا ہور دکھا دو۔ ماشاءاللہ، آہ سوٹ جیہڑا نا ساریاں چوں جیہڑا نا زیادہ پسند مینوں تاں آیا، کافی جیہڑا نا پیارا۔ میں آہ دے نال لا کے رکھی۔ ہاں، ایہہ تصویر چ آ جائے۔ مامی، بھلا پا ہی توں لا۔ ہاں مامی، پر پا ہی توں لا سوٹ۔ مامی نوں پیارا لگسی کہ مامی نوں پیارا لگسی؟ ماشاءاللہ، کنا پیارا بنیا۔ باجی تیری نہیں آندی۔ اور ایس سائیڈ تے جیہڑے نے بھیناں اجے تک جیہڑے نے پسند کرن، باقی جیہڑے نے ایس سائیڈ تے جیہڑے رکھے ہوئے نے، اوہ جیہڑے نے پسند آ گئے نے۔ باقی ماشاءاللہ جیہڑے نے بہت پیارے نے، جیہڑے نے سارے جیہڑے نے پسند آئے۔ تقریباً دو چار سوٹ جیہڑے نے ایتھے پئے نے، جیہڑے نے پسند آ گئے نے، تے باقی جیہڑے نے امی جان ہور جیہڑے نے پسند کرن لگے۔ ایس سائیڈ تے جیہڑے نے سارے زنانے جیہڑے نے سوٹ پئے نے، تے ایدھر سائیڈ تے جیہڑے نے مرداوے۔ باقی تاں ہن جیہڑے نے مہندی والے جیہڑے نے سوٹ، اوہ جیہڑے نے پسند کرن لگے نے۔ مامی ہور جیہڑے نے بیٹھی ہون تے نہیں جانے۔ جیہڑے آپو اپنے کلراں جیہڑے نا کپڑے چ ہیگے نے، کیونکہ آہ جیہڑا ریشمی کپڑے چ ہیگا، آہ وی ریشمی چ، آہ جیہڑا دوسرا جالی چ ہیگا۔ ٹشو ٹائپ ہے۔ ٹشو ٹائپ۔ ہاں جی، بالکل، سارے جیہڑے نے ٹشو ٹائپ ہی ہن، ہاں جی۔ تے ہجے تھوڑی اوہ والا جیہڑا پسند نہیں آیا، فیر میں آکھیا بھائی آپے کھول کے دکھاوے گا۔ ہاں۔ فیر اک ایہدے جیہڑا پسند آیا، اوہ لے لیا۔ تے باقی امی جان جیہڑا پریشان ہی بیٹھی، امی جان توں وی کجھ جیہڑا پسند کر لے۔ اوہدے جے پسند نہیں آندا پیا، اشراق جیہڑا کہہ رہیا، ایہہ نہیں پسند آئی تے مجھے ایک اور۔ اوہ آئی۔ اوہ بھائی اور دوسرے نے دے۔ ماشاءاللہ، ایہہ جیہڑی نا پیاری تے ہے بہت زیادہ ہی۔ لیکن امی جان جیہڑا پتہ نہیں کیوں پسند نہیں آ رہی۔ اور ایہہ وی کہ دلہن کن جنا لے رہے ہیں۔ ہاں جی۔ نہیں، بھائی اور کہہ رہے نیں اچھیاں پئیاں نیں فراکاں، اوہ دکان جیہڑا دکھانے آں۔ محمد علی۔ ہاں جی۔ پانی مینوں دے۔ ایہہ ایویں ہی ہوندے نیں، عارضی طور ہی پاؤن والے۔ ہاں جی، بالکل، ایہہ مضبوط تے اتنے جیہڑے زیادہ نہیں ہوندے نا۔ Function type. ہاں جی، مطلب کہ نا جیہڑے نیں اک دو ہی جیہڑے لگ جائے تے استری وغیرہ جیہڑی نیں تے پٹی جاندی نیں۔ ہاں جی۔ میٹر نہیں ہونا سارا، اس طرح سوٹ وڈا ہے، نکا 1.5 میٹر تے نہیں ہے۔ اور باقی تے پہلے جیہڑے نے ایویں شاپراں چ جیہڑے نے مہندی والے سوٹ دکھا سی، تے ہن جیہڑے نے امی جان تے مامی جان جیہڑے نے کھول تے جیہڑے نے سارے جیہڑے نے کپڑے دکھا رہی ہیں۔ مہندی تے بالکل ہی جیہڑے نے ایہو جیہے جیہڑے نے کلر پاندے آ۔ ماشاءاللہ، کافی جیہڑے نے پیارے نے کپڑے۔ ایہہ پجامہ۔ ہاں جی۔ ہاں، صحیح۔ صحیح ہے نا؟ ہاں جی، زبردست ہے۔ کیونکہ اوہ وی ویکھیا، لیکن جیہڑا نا دوسرا، اوہ تو ساڈے ہاں جی، شکر ہے امی جان نوں جیہڑا نا اک سوٹ تے جیہڑا نا پسند آیا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا، پسند کیتا۔ دیکھ لو، جیہڑا میرا دل خوش کیتا تے میں ہس وی تے پئی۔ ہاں جی۔ اور ایتھے جیہڑے نے تھوڑے بہتے جیہڑے نے مطلب کہ کپڑے دکھا رہے ہیں، باقی جیہڑے نے انشاءاللہ گھر جا تے جیہڑے نے دوسرے جیہڑے نے، ہاں جی، ڈیٹیل نال جیہڑے نے سارے دکھاواں گے۔ اور تے باقی جیہڑے رش جیہڑے نے بالکل ہی ختم ہو گیا تے اور جیہڑے نے ہن جیہڑے بالکل جیہڑی ویڈیو جیہڑی اچھی بناواں گے۔ باقی ماشاءاللہ کپڑے جیہڑے نے کافی سارے جیہڑے نے پسند آ گئے نے۔ آہ جیہڑا امی جان سوٹ جیہڑے نے کافی جیہڑا پیارا۔ ہاں امی جان۔ ہاں جی۔ کلر تے ایندا امی جان جیہڑا بہت اچھا ہے۔ اور باقی ماشاءاللہ خالد جیہڑے نے فراک جیہڑی نے ہن بھائی جان نے دکھائی ہے، ماشاءاللہ جیہڑی نے بہت ہی پیاری ہے، بالکل ہی جیہڑا سونا لگا ہویا اُتے۔ ہاں جی۔ کم کافی سارا جیہڑا۔ ہاں جی، بہت زیادہ جیہڑا کم ہویا ہویا۔ دوپٹے تے کم بڑا۔ ہاں، اگلی سائیڈ تے اس طرح کر۔ اور دوپٹہ جیہڑا نا، اوہی جیہڑا نا بہت زیادہ خوبصورت ہے۔ ہاں جی، اک جیہڑی فراک ایہہ ہے تے باقی دوسری جیہڑا بھائی جان جیہڑا اوہی دکھا رہیا۔ ماشاءاللہ، ایہہ جیہڑی نا اس نالوں زیادہ خوبصورت ہے۔ ہاں جی، اس تے جیہڑا نا اس نالوں زیادہ کم ہویا ہویا۔ چلو، تیسری۔ پہلے جیہڑی نا اوہ پسند پہلی کیتی سی تے ہن جیہڑی دوسری، اگر تیسری نکل گئی تے فیر جیہڑی تیسری پسند آپاں کر لینا۔ چلو، اوہ وی دکھا دیندے، اوہدا ڈیزائن الگ۔ نہیں، ایہہ مطلب اکو ورائٹی اوہ ہے نا۔ اور باقی ہن بھائی جان جیہڑا تیسری فراک جیہڑی نا اوہ دکھا رہیا۔ کم سارے ماشاءاللہ۔ ہاں جی، ماشاءاللہ، ایہہ جیہڑی دوسریاں دوناں نالوں جیہڑے زیادہ خوبصورت لگدی پئی۔ لیکن ساڈے تے آئی لگی۔ ہاں جی۔ اس تے کیونکہ جے نا تلے دی کڑھائی تے ویکھ، جے نا مکیش لگے نا، آ صحیح۔ آہ ڈیزائن بھاویں بدلیا ہویا نا، وی کڑھائی اوہ تے زیادہ ہے تے ڈیزائن ایہو ہی ہوندے۔ ہاں جی، ڈیزائن جیہڑا نا اکو ہی ہے، جیہڑا تناں فراکاں تے، مطلب کہ کڑھائی وغیرہ جیہڑا فرق ہے۔ ہاں جی۔ ایڈا کبوتر اوہدے واسطے۔ اچھا۔ گلابی نہیں چاہیے، گلابی چاہیے۔ اور باقی تے ستاری وغیرہ جیہڑے آلے نے کپڑے، اوہ جیہڑے نے پسند آ گئے نے، تے باقی جیہڑے نے سمپل جیہڑے نے، اوہ ہن جیہڑے نے امی جان ہوری پسند کرن لگیاں۔ فل فینسی سوٹ۔ امی جان، آ جیہڑے نے دکھائیں سوٹ، سوٹ جیہڑے نے دکھائیں کھول کے۔ اوہ آغا، اوہ وی بڑی بال رہی ہے۔ ایہہ جیہڑا کیمرے دا کم، مطلب کہ بڑا دیر پسند تے لاندے رہندے نے۔ ماشاءاللہ۔ ایہہ فیصل آباد وکھاندے نے۔ ایہہ صحیح ہے۔ ماشاءاللہ، جیہڑے نے کافی پیارے جیہڑے نے کپڑے نے۔ باہر لے کے جاندا۔ آہ کلر جیہڑا نا بہت زیادہ خوبصورت ہے۔ اور باقی تے دلہن واسطے جیہڑے نے کپڑے پسند کر لئے، تے باقی ہن جیہڑے انہاں دیاں بہناں واسطے جیہڑے نے پسند کیتے نے، تے باقی جیہڑے نے انہاں دی امی واسطے جیہڑے نے پسند کیتے۔ ہاں جی، جیہڑے نا، ہاں جی۔ اوہدے دلہن دے بھائی ہے، جیہڑی اوہدیاں بہناں، ہاں جی۔ امی ہے، ابو ہے، انہاں واسطے انہاں، ہاں جی۔ جیہڑے اوہ پسند کرنے۔ ہاں جی، باقی آہ جیہڑے نے کپڑے جیہڑے نے دلہن واسطے جیہڑے نے پسند کیتے نے، تے باقی جیہڑے نے تھلے جیہڑے نے پینے ہوندیاں جیہڑے نے سسٹراں واسطے جیہڑے نے پسند کیتے۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ جیہڑے نے کپڑے جیہڑے نے ایہہ زیادہ جیہڑے نے دلہن نال جیہڑے نے ایہہ زیادہ پیارے لگدے۔ ہاں جی۔ بھیناں واسطے کلر لینے نا سوٹ آپاں۔ ایہہ کلر انہاں نوں وکھا رہا ہاں۔ سسٹر واسطے، بھیناں واسطے۔ ایہہ صحیح لگا۔ امی جان، ایہہ وکھائیں سوٹ۔ ماشاءاللہ، آہ جیہڑا نا سوٹ جیہڑا نے بہت زیادہ پیارا۔ امی جان، کھلار تے وکھائیں۔ ماشاءاللہ۔ جیہڑے سارے وی بڑے پیارے۔ ہاں جی۔ پیسے تاں ہون جیہڑے نا امی جان، سارے جیہڑے نا بندہ خرید لوے۔ ہاں جی، مڑ نا۔ ہاں جی۔ جتنے کو آپاں لینے، اتنے کو۔ جیہڑے کپڑے نے سارے ہی اچھے نے، بالکل بہت سوہنے نے، پیارے کپڑے نے۔ کیونکہ ہن مہنگاوٹ ہی تے بہت زیادہ ہے۔ ہاں جی۔ کپڑے بڑے اچھے نے سارے۔ ہاں جی۔ اک دوسرے توں جیہڑے نا وادھو خوبصورت نے تے جیہڑے نا کپڑے پیارے نے۔ تن۔ تینوں پتہ، مینوں تاں پتہ ہی کوئی نہیں بھینا۔ کینوں پتہ ہے، بلکہ پتہ۔ اور باقی تے زنانے جیہڑے نے سارے سوٹ پسند آ گئے، اور باقی ہن جیہڑے مردانے جیہڑے نے امی جان پسند کرن لگی۔ ہاں جی۔ چارے وی آئے پسند، رنگ جیہڑے نے آپو آپ کیتے نے۔ آہ جیہڑا کپڑا ہے، ایہہ وی بہت اچھا ہے، رنگ وی بہت اچھا ہے۔ ہاں جی۔ سوہنا رنگ ہے۔ ہاں جی، ایہہ جیہڑے نا کڑی دے مطلب کہ جیہڑے نے بھائی تے اوہدے جیہڑے نے ابو واسطے جیہڑے نے پسند کیتے نے۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ جیہڑے نے کافی پیارے نے۔ اور باقی کپڑے جیہڑے نے سارے پسند آ گئے، تے تقریباً جیہڑے سارے خرید لئے، تے باقی جیہڑا دوسرا سامان جیہڑا نا اوہ وی لینے آں، جتیاں وغیرہ تے اور دوسرا جیہڑا نا پراندے نالے وغیرہ جیہڑے نے اوہ وی لینے نے۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا دوسرے ولاگ جیہڑے وڈے بھین بھائی نال شیئر کراں گے۔ تے ایہہ ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ۔